سورج ہوندیاں جو دیوا بالے تے احمق اس نو کہیے احمد ہوندیاں جو مرشد لبے تے اس دا نام کی لئیے کیڑا نقش نبی وچ ڈٹھا تے نبیوں نسبت توڑی نسبت توڑ مدینے والوں غیران دے نل جوڑی اور مدینے دی نسبت وارا نہیں جے کھاندی انڈیا دے شہرہ نہیں جوڑ چھڑی جے کوئی بریلی ال جوڑ دا کوئی دیوبند ال جوڑ دا کوئی نجف ال جوڑ دا آلہ بن گیا تلک الرسل فضلنا بعضهم علی بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات جتنے انبیاء دنیا کی تشریف لے آئے بعض نو بعض سے اللہ نے فضیلت دی تھی لیکن سارے انبیاء دے ہوتے اللہ نے افضلیت عطا کی تھی کہ وہ آمینہ دلال جناب محمد رسول اللہ کو عطا کی پوری کائنات دیاں مخلوقات وچوں سب تو اعلیٰ مخلوق اللہ نے انسانیت کو بنایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین پھر پوری انسانیت دے وچوں اللہ نے 1,24,000 انبیاء نو افضل بنایا 1,24,000 انبیاء کمو پیش دے وچوں 315 یا 317 رسولہ نو افضل بنایا 317 رسول دے وچوں اللہ نے 5 رسولہ نو عظمت والا بنایا حضرت نوح علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام حضرت عیسیٰ علیہ السلام اور 5ویں حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پھر انہاں 5 رسولہ دے وچوں اللہ نے ذات بات حسب نسب صورت سیرت نام مقام دے لحاظ نہ سب تو اعلیٰ سب تو بالا تر اگر بنایا تے او آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم آئیے میرے اور تھوڑے پیر و مرشد علیہ السلام نو امت دا غم جیڑا ہے نا وہ گرا گزر دا ہے قرآن نے کیا ہے نا اللہ فرمان دینے فَلَعَلَّكَ بَاخِئُ النَّفْسَقَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا اللہ فرمان دینے میرے اور تھوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم شاید امت دا جڑا غم میں میرے پیغمبر نو ہلاک کر دے امت دیاں پریشانیاں امت دے دکھ جڑے نے میرے تھوڑے پیر و مرشد نو وارا نہیں کھان دے لَعَلَّكَ بَاخِئُ النَّفْسَكَ اللہ یکونوا مؤمنین شاید میرے پیغمبر نو ہلاک کر ڈالے جڑے امت دے غم نے امت دیاں پریشانیاں نے تے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح مسلم دی روایت ہے آقا فرماندے نے مثلی و مثل امتی کا مثل رجل استوقد نارا فجعلت الدواب والفراش یقعن فیہ فانا آخذ بحجزکم وانتم تفہمون فیہ جگان دے پیر فرماندے نے میری تے تھوڑی مثال اس طرح ہے کہ جس طرح ایک بندے نے آگ جلائی ہے تے آگ دے دوالے جنے پروانے نے پتنگ جڑے ہوندے نے وہ پتنگے جڑے اڈ اڈ کے آگ دے وچ ڈگ دے نے اس طرح میری تے تھوڑی مثال اس طرح ہے تسی بھی آگ دے اندر جہنم نو بھج کے جا رہے ہو جہنم دی طرف جا رہے ہو جہنم سے بھج کے چھالا پہ مار دے ہو لیکن فَذَالِكُمْ مَثَلِي وَمَثَلُكُمْ أَنَا آخِذٌ
بے حجزکم عن النار ہلم عن النار ہلم عن النار فتغلبونی تفہمون فیہا. جگاں دے پیر فرماندے نے تسی جا رہے سو اگ دی طرف تے میں تھانوں ادھر میرے نال ویکھو اینا کالراں تو پھڑ کے تے میں کھچ کے تھانوں جہنم دے راہ تو لا رہا ہاں تے جنت دے راہ تے پا رہا ہاں. میرا دل ہی نہیں کرتا کہ میری امت دا ایک فرد بھی جہنم چ جائے. نبی نو تھوڑا جہنم چ جانا گرا گزردا ہے. کوئی دنیا دا پیر ویکھیا جی؟ اج کل تے پیر تے مریداں نو پھڑ کے جہنم چ سٹن ڈے. آندے نے نماز دی لوڑ ہی کوئی نہیں. میں کہدے واسطے نماز نہ پڑھ میں جانا تے رب جانے تو میری جیب گرم رکھ. ایسے واقعات ہے نہیں میں اپنی اکھاں نہ ویکھے. اسی اگلے دن ایک جگہ تے نماز پڑھی تے ایک بندہ پیچھے بہ رہا میں ہاں نماز نہیں پڑھی اے جی میرے پیر نے منع کیتا ہے. ایتھے پیر نے منع کیتا ہے تے ادھر آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وال سن لو. اللہ فرماندے نے وَاذْكُرُوا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فاصبحتم بنعمتہ اخوانا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُم مِّنْهَا كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ. اللہ نے اس نعمت نو یاد کرو. کیڑی نعمت جے؟ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُّبِينٍ. یہ تذکرہ کیتا سی نا پچھلے جمعے. پوری کائنات دیا نعمتاں ایک پاسے تے نعمت مصطفیٰ ایک پاسے. آقا اللہ فرماندے نے اس نعمت نو یاد کرو نعمت مصطفیٰ نو. اللہ آقا اللہ فرماندے نے اذ کنتم اعداء فألف بین قلوبکم. تسی آپس دے اندر دشمن سو جدو نعمت مصطفیٰ آئی انہیں تھوڑے دلان دے اندر پیار پا دیتا. فاصبحتم بنعمتہ اخوانا انہیں تھوانو پائی پائی بنا دیتا اس نعمت نے. وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ تسی جہنم دے کنارے تے کھڑے سو. نعمت مصطفیٰ آئی ہے فَأَنْقَذَكُم مِّنْهَا انہیں توانو جہنم دے راہ تو لا کے جہنم دے کنارے تو آقا فرماندے نے میں توانو کالرہ تو پھڑ کے کھچ کے جہنم دے راہ تو لا کے تے میں جنت دے راہ تے پا رہا ہوں. آئیے اگے حدیث سنی جے. قرآن سنیا ہوں حدیث بھی سن لو. جگہ میں پیر فرماندے نے جننے نبی ہر نبی جیڑا ہے وہ اپنی امت دا خیر خواہ ہوندا ہے اپنی امت دا درد دے دل چوندا ہے. جس طرح قرآن چیک دو مقام سن لو. سابقہ انبیاء وقال یا قومی لقد ابلغتکم رسالت ربی وَنَصَحْتُ لَكُمْ وَلَكِنْ لَا تُحِبُّونَ النَّاصِحِينَ. جنہیں نبی پہلے آئے نے وہی پیغام لے کے آئے اپنی قوموں دے خیر خواہ بن کے آئے. فرمایا اُبَلِّغُكُمْ رِسَالَاتِ رَبِّي وَأَنَا لَكُمْ نَاصِحٌ أَمِينٌ.
جن نبی آئے پیغام پہنچان والے وہ اپنی امتاں دے خیر خواہ بن کے آئے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام بھی اپنی امت دے خیر خواہ بن کے آئے نے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے نے آندے نے کہ یہودی بچہ ہے میرے پیغمبر کو آ کے بہندا ہے آپ دی مجلس سے بہندا ہے تے تھانوں پتہ ہے مجلس نیک بندے دی ہوئے تے اثر بولو تے بریاں بندیاں دی ہوئے تے نیک نو بھی بد بنا دے صحبت سالے ترا سالے کنند صحبت تالے ترا تالے کنند نیک بندیاں دی بندے نو محفل نیک بنا دے دیئے تے بریاں بندیاں دی نیکاں دے لڑ لگیاں میری چولی چ پھول پے تے بداں دے لڑ لگیاں اگلے بھی ڈول گئے۔ اس واسطے نیک بندیاں دی محفل جڑی آقا فرماندے نے بد بندے دی محفل اس طرح ہے جس طرح بندہ کے لوہار کو بیٹھا ہوئے نا تے چنگاریاں اڈ اڈ کے وہ کپڑیاں دے پیندیاں نے تے جے بندہ کسے عطر دی دکان تے بیٹھا ہوئے عطر لئے نہ نئے ہوتے کوئی خوشبو تے ہوندی ہے کہ نہیں۔ اس طرح یہ بچہ یہودی دا ہے تے آمینہ دے لال دی محفل آن کے بہندا ہے میرے پیغمبر کو ہوندا جاندا ہے یہ بچہ بیمار ہو جاندا ہے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام اس بچے دا پتہ لین واسطے جاندے نے تے ساڈا کوئی بھرا بیمار ہو جائے رشتہ دار ہی تو دا پتہ لیندے ہی نہیں نا۔ لیکن پیغمبر دی سیرت کی ہے پاویں کوئی غیر مسلم بھی بیمار ہویا نا آپ وہ گھر بھی پتہ لین ٹر گئے اجے بچے نے کلمہ نہیں پڑھیا تے نبی علیہ السلام گئے تے بچے نو جا کے آندے نے بیٹا پڑھ اسلم بیٹا اسلام قبول کر لے کلمہ پڑھ لے تے انہیں اپنے باپ وال ویکھیا او دا ابو بھی کول ہی کھڑا ہے تے باپ وال ویکھ کے آندا ابا جی دسو کی کراں فرمایا اتے ابو القاسم ابو القاسم دی اطاعت کر لے۔ ابو القاسم کون نے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا پتر ابو القاسم دی گل من لے تے بچے نے پڑھ لیا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ جدو ایک کلمہ پڑھدا ہے تے جگہ دے پیر فرماندے نے الحمدللہ الذی انقذہ من النار ساریاں تعریفاں اس اللہ واسطے نے جس رب نے اس بچے نو جہنم دی اگ کولوں بچا لیا۔ آقا فرماندے نے یہودیاں نو دے ابو نو تسی پیچھے ہٹ جاؤ اے دے تدفین دا اے دے غسل دا اے دی تکفین دا انتظام محمد کرے گا صلی اللہ علیہ وسلم۔ اے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ البتہ تحقیق اللہ نے تھوڑیاں جانا چو رسول بھیجیا ہے تو رسول آیا وَيَزَوْ عَنْهُمْ إِسْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ ان رسول تھوڑے سرہ تو گناہاں دے بوجھ لان آیا ہے شرک دے بوجھ لان آیا ہے قبران دی پوجا دے بوجھ لان آیا ہے شراب دے بوجھ لان آیا ہے حرام دے بوجھ لان آیا ہے بدکاری دے بوجھ لان واسطے آیا ہے۔ جگہ میں پیر تو پہلے جڑے لوگ سن اونٹ دا گوشت میرے پیغمبر دے آن تو پہلے حرام سی اور اونٹنی دا دودھ بھی حرام سی۔ جدو جگہ دے پیر آئے اللہ نے نبی دی امت واسطے اونٹ دا گوشت بھی حلال کر دیتا اونٹنی دا دودھ بھی حلال کر دیتا۔ میرے پیغمبر علیہ السلام نے بوجھ لائے نے بوجھ پائے بولو بولو۔ آپ نے تراویحاں دی جماعت 3 دن کرائی چوتھے دن نہیں کرائی۔ صحابہ آندے نے محبوب جی اج کیوں نہیں نماز پڑھان دے پے؟ فرمایا مینوں ڈر ہے کتے میری امت تے تراویحاں فرض ہی نہ ہو جان۔ آقا فرماندے نے مسواک نو اپنی امت تے بوجھ نہ سمجھا تے میں کہاں تسی 5 نمازاں نہ 5 ٹائم مسواک کریا کرو۔ اللہ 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 ذرا غور کیجئے بعض ایسے لوگ سن جڑے کائنات دے اندر زنا نو حلال سمجھدے سن
بدکاری نو حلال سمجھتے سن، کسے دی عزت جڑی ہے محفوظ نہیں سی۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام آئے تے آن کے میرے تھوڑے پیر و مرشد نے زنا نو حرام کر دیتا، عورت نو مقام دے دیتا، شراب نو حرام کر دیتا، جوئے نو حرام کر دیتا، قتل و غارت نو حرام کر دیتا۔ آئیے اللہ دے نبی نے حقوق العباد زبان نبوت چو بیان کیتے، ماں باپ دے حقوق، بیوی دے حقوق، رشتہ داران دے حقوق، اساتذہ دے حقوق، جتنا انسانیت دا شعبہ ہے سارے دے الگ الگ حقوق میرے محمد نے بیان کیتے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آئیے ذرا غور کیجئے، بعض کم ایسے نے جڑی اللہ نے میرے پیغمبر علیہ السلام نے اختیار دے دیتا ہے۔ آقا فرماندے نے پہلے نبی جنہیں آئے انہوں نے اللہ نے حق حاصل کیتا بھی تو ہی دعا کرو میں تھوڑی قبول کراں۔ تین چیزاں دیتیاں، ایک جیڑی یہ نہیں دینی تے جو نبی منگے گا میں انہوں دیاں گا، کسے نے کچھ منگیا کسے نے کچھ منگیا۔ آقا علیہ السلام فرماتے ہیں میں رب کو منگیا اللہ منو قیامت دے دن اپنی امت دی شفاعت دا حق دے دے۔ میں اللہ تیرے کو دنیا دی کوئی چیز لانا نہیں چاہتا، لیکن میں قیامت دے دن اپنی امت دے گناہ گاراں دی سفارش کرا۔ تے نبی علیہ السلام نے شفاعت کرنی ہے نا، آپ دی شفاعت دی وجہ تو 70,000 بندہ بغیر حساب تو جنت چ جانا ہے۔ تے نبی علیہ السلام فرمان کہ اللہ امت بہت ہی بندے تھوڑے نے، فرمایا 70 نو 70,000 نہ، پہلے کیا 100 نہ، پھر 1000 نہ، پھر بھی کیا امت بہت ہی بندے تھوڑے نے، پھر کیا میرے محبوبہ 70 نو 70,000 نہ ضرب دیو تے کنے بن دینے 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت چ چلا جائے گا پیغمبر دی شفاعت دی وجہ تو۔ لیکن ایتھے گل سن لو، کتاب الایمان صحیح مسلم ہے، آمینہ دے لال فرماندے نے باب الشفاء، آقا فرماندے نے میں امت دی سفارش کراں گا، لیکن جڑا میری امت دا مشرک ہے میں او دی رب دی عدالت چ شفاعت کرنی نہیں۔ اس واسطے دعا کریا کر اللہ شرک کو بچا کے رکھے، شرک کو بچ جاؤ، جنت دی گارنٹی محمد دی زبان نبوت چو۔ آقا فرماندے نے میں امت دے مشرک دی سفارش نہیں کراں گا، اپنی امت اے دے باوجود بھی نا 4 ارب 90 کروڑ بندہ جنت چ جائے گا تے آمینہ دے لال فرماندے نے میں کہاں گا اللہ امت بہت ہی بندے تھوڑے نے۔ کیوں 120 صفحہ ہونیاں نے میدان محشر چ پوری کائنات دیاں، کنیاں 40 صفحہ 1,24,000 کم و بیش انبیاء دیاں سنتاں دیاں تے 80 صفحہ کلے نبی دی امت دیاں۔ اس واسطے آقا فرماندے نے دیکھو امت دا محبت، امت دا درد، اللہ امت بہت ہی بندے تھوڑے نے۔ آواز آئے گی وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، سونیا جویں کہیں گا اج اوویں تینوں راضی کر دیاں گے۔ حتیٰ کہ حدیث ہوندی ہے میرے محبوب نو اللہ فرمان دے سونیا تیری امت دا کوئی فرد او دے دل چ ذرہ برابر بھی ایمان ہے انہوں بھی پھڑ کے جہنم چو کٹ کے جنت چ داخل کر دے۔ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ حدیث ہی سامنے آ گئی، حضرت ابراہیم علیہ السلام آندے نے رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فانہ منی ومن عصانی فانک غفور رحیم۔ اللہ جی جڑے میرے تابع دار نے، جڑے میرے نال نے، اللہ انہاں نو معاف کر دے تے جڑے تیرے نام فرمان نے نا اللہ انہوں نے تباہ و برباد کر دے۔ حضرت ابراہیم آدھے نے اللہ جنہ میری گل نہیں نہ منی انہوں دا ستیہ ناس کر دے تے جنہ میری تابعہ داری کی تھی انہوں نے معاف کر دے۔ تے آمینہ دے لال دی واری آئی
اللہ اکبر نبی دے ایک صحابی کہندے نے میں مسجد دے اندر ہاں تے جگہ دے پیر نے رات نو نفل نیتے تے آپ فرماندے نے ان تو عذبہم فإنہم عبادک ہائے ہائے ان تو عذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم اللہ عذاب دیں گا تے بندے تے تیرے ہی ہوں گے کوئی لے آؤ پیر ایویں دا لب کے کوئی ایویں ہی پیر کوئی یہودی بابے دی بیعت کردا ہے کوئی دی بیعت ایک سال پیر ہور ہوندا ہے دوجے سال وہ بولو تو صحیح اینے تے لوگ میرا خیال کہ کپڑے چینج نہیں کرتے جنہیں پیر چینج ہوندے نے ہر پیر تھلیو اٹ پٹو تھلیو 1.5 گٹھا پیر نکلتا ہے میں کیا ہر پیر دا پیر موجود ہے لیکن جنہوں وابیاں نے پیر منیا وہ پیر ہے ہی کوئی ہر پیر دا پیر ہے پیر پگاڑا مریا وہ پیر چنگ تو گیا ہی وہ جنازہ پڑھانا لیکن جنہوں ایسا پیر منیا وہ پیر بولیا جنا وہ پیر اس پیر دے ہوندیا کہ دوجے پیر دی لوڑ جدو دنیا تے انسان ہوندا تے سجے کان چ بانگ ہوندی ہے کہ نہیں اشہد اللہ الہ اشہد ان محمد دنیا چاہے آواز پہ گئی ایک نو پوجنا ہی تے ایک نو پوچھنا ہی پوجن واسطے رب ذوالجلال قاضی ہے تے پوچھن واسطے آمینہ دا لال قاضی ہے میں عموماً مثال دینا ہونا سورج سرتے ہوئے ہر بنسپورے دے چوک چکو بندہ دیوا بال کے بیٹھا ہوئے تے لوکاں ننگن والے کہنا ہے بھی دیوا ہی ہے کیوں میاں صاحب اور سورج سرتے ہوئے تے دیوا بال کے بیٹھا ہے یا ایوہ النبیو اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا اللہ نے اسی اپنے نبی نو سورج بنایا سورج تے سورج دے ہوندے بتیاں دی لوڑ سورج دے ہوندے دیوے دی لوڑ سورج ہوندیا جو دیوا بالے تے احمق اس نو کہیے احمد ہوندیا جو مرشد لبے تے اس دا نام کی لئیے نقش نبی وچ ڈٹھا تے نبیوں نسبت توڑی نسبت توڑ مدینے والوں غیراں دے نل جوڑی اور مدینے دی نسبت وارا نہیں جے کھاندی انڈیا دے شہراں نہیں جوڑ چھڑی جے کوئی بریلی ال جوڑ دا کوئی دیوبند ال جوڑ دا کوئی نجف ال جوڑ دا آئیے ذرا غور کیجئے او پیغمبر آقا فرماندے نے اللہ امت بندے تے تیرے ہی نے اگر عذاب دیں گا اللہم امتی اللہ میری امت تے جدو قیامت دا دن ہونا ہے جگہ دے پیر نے پل صراط پار کرنا ہے تے امت گزر رہی ہوئے گی تے اتھے بھی آقا نہیں کہن گے رب نفسی اتھے بھی کہن گے اللہم امتی اللہ میری امت دے ہر فرد نو پل صراط تو صحیح سالم پار لگا دے جتھے تیری ماں کم نہیں آنی جتھے تیرا باپ کم نہیں آنا جتھے تیرے رشتہ دارہ کم نہیں آنا اتھے کم کنے ہونا بولو دے صحیح محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا توڑی نو چھڑ دے لسوڑی نو چھڑ دے زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے پر ہادی نو چھڑیا جنہ دا ہو جائے گا چپ کارو باقی دے بولو ہاں
جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے، یونس تے یوسف لکن سارے اولے، ہر ایک نبی ایہو بول بولے، بنا محمد دے چھٹکارا نہیں ہونا، محشر دے دن جدو توپنے ستونے، کوئی پیر تیرا نظری نہیں آنا، دربان جنت دے کنڈا نہیں لاؤنا، جب تک محمدی اشارہ نہیں ہونا۔ کسے پیر دی جرت جا کے دروازہ کھڑکایا، کسے نبی دی جرت نہیں۔ اللہ نے کہہ چھڑیا دربان جدوں میرے نبی دے فنگر پرنٹ لگن دے نا، بول دے نہیں، وہ فنگر پرنٹ نہیں جاندے ہو نا؟ ہاں، موبائلوں دے اتنے بھی لاندے ہو کہ نہیں؟ موبائلوں تالے لا کے رکھ دو کہ بڑھی موبائل ہی نہ ویکھ لے بھائی حاجی صاحب نے کی رکھیا وچ، وہ فنگر پرنٹ لاندے ہو کہ نہیں؟ اللہ نے بھی نبی نو اپنے محبوب نو کہہ دیتا، فرشتے دے دربار نو، جنت دے دربار نو، میرے فرشتے جب تک محمد دے پرنٹ نہیں لگن دے فنگر پرنٹ تو دروازہ نہیں کھولنا۔ آقا ہوں گے دروازہ کھڑکان گے۔ تے دوسرا پرنٹ کیڑا ہے؟ فرمایا جدو میرے نبی دی آنکھاں سامنے ہون گیا نا، پوچھن والا پوچھدا من دکل بابا، دروازہ کھڑکان والا کون ہے بھائی؟ میں محمد تے آمینہ دا جایا، اور جلدی جنت دروازہ کھولو، میں محمدی نال لے آیا۔ اللہ سانو سارے نہ جو کر دے۔ آمینہ دے لال فرماندے نے میں اپنی امت دی سفارش کروں گا جدو آقا رو رہے نے، اللہم امتی ان تعذبہم فإنہم عبادک، انہم کہ پوری رات میرے نبی کو آیت پڑھ کے رب کے روندے رہے، ایکو آیت پڑھ کے۔ صحابی کہیں نے صبح ہو گئی، فجر ہو گئی، تو ایسا حضرت عمر نو کیا، عمر بھائی پوچھو ذرا نبی علیہ السلام نے ایکو آیت پڑھ کے روندے رہے، پورا قرآن نازل ہویا۔ عمر نے کہا جی محبوب جی آج ایکو آیت پڑھ کے روندے رہے۔ فرمایا عمر منو اپنی امت دا بڑا فکر ہے۔ فرمایا اللہ نے پھر کوئی وعدہ بھی کی تھے؟ فرمایا جڑے وعدے آج کر چھڑے نے میں امت نو دس دیا، میری امت نمازہ پڑھنی ہی چھڑ دے۔ لیکن اللہم امتی آواز ہوں دی اذہب الی محمد صلی اللہ علیہ وسلم وربک عالم فاسألہ ما یبکیک، جبریل جلدی جا میرے محبوب نو پوچھ کیا رونا کیوں ہے؟ اللہ تو تے علیم بذات الصدور ہے، تو تے جاننا ہے، تو پھر تو جبریل نو کیوں گلیا؟ فرمایا میرا محبوب اپنی زبان چو کہہ دے میں اپنی امت واسطے رونا، نبی دی امت واسطے میری رحمت اور وسیع ہو جائے۔ جبریل آئے نے، سونیا محبوبہ کیوں رون دے ہو؟ فرمایا جبریل منو امت دا بڑا فکر ہے۔ فرمایا اذهب الى محمد فقل انا سنرزیک فی امتک ولا نسوک۔ فرمایا جبریل واپس جا جگہ دے پیر نو کہہ دے امت دے بارے چ غم نہ کھا، جویں کہے گا سی تینو اوویں ہی راضی کر دیاں گے۔ وکھاؤ کو پیر ایسا وکھاؤ نا جڑا مریداں دا اتنا درد ہوئے، وہ وکھاؤ تو صحیح بول دے نہیں، کوئی کائنات چ ہے جے؟ یہ پیر سارے سر پیڑی، انہاں ایک پیر سپیشل منجے دے چوکے آندا دریا دے اتنے بھی یہ دریا دا رخ موڑے گا، انہوں دے لایا تو دریا دا پانی جدو وہ دے پیا اگے چڑھ کے نس پیا۔ ایک دریا تو کنڈے تو نہ پیر پایا بھی یہ رخ پرا نو موڑ، وہ کنڈے تو آپ ہی دریا چ ڈگ پیا۔ ہاں جی انہاں پھڑ کے پیر نو وچوں کڈیا۔ میں کہا سارا ہی سر پیر نے، پیر ایک ہی ہے، وہ کون ہے؟ بولو دے صحیح، ایک ہی پیر ہے۔ کیڑا پیر ہے؟ سنو، اللہ اکبر کبیرہ، ایک ہی پیر ہے۔
فرمایا یتیم شکور جواد کریم لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم یتیم شکور جواد کریم حریص علیکم رؤوف الرحیم خطیب فصیح طبیب حکیم رسول امین خلیل کریم مزمل مدثر معلم مقام رسول خدا پر ہزاروں سلام گل سن لو زہی حامل وہی رب جلیل امین خدا محبت جبرائیل محلل محرم سراج السبیل مخاطبکم اللیل الا قلیل وہ دنیا ہستی کا ماہ تمام رسول خدا پر ہزاروں سلام گل سن لے نبی ناشر شرح رب جلیل نبی ناشر شرح رب جلیل شفیع رفیع ندیم وکیل سخی قاسم کوثر سلسبیل رفیق شفیق خلیق خلیل ومعطا ساکی کاس الحق رام رسول خدا پر ہزاروں سلام ہوا حامد و محمد ہوا ماجد و ممجد ہوا امجد ہوا احمد ہوا مرشد ہوا راشد بلغ العلا بکمالہ وہ بشیر بھی وہ نذیر بھی وہی آپ اپنی نذیر بھی وہ زمین پہ شاہ و امیر بھی وہ فلک پہ عرش مسیر بھی اللہ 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 وہ عرش پہ عرش منظیر بھی وہ بشیر بھی وہ نذیر بھی وہی آپ اپنی نظیر بھی وہ زمین پہ شاہ و امیر بھی وہ فلک پہ عرش مسیر بھی کاشف الدجا بجمالہ وہ قسیم بھی وہ جسیم بھی وہ نسیم بھی وہ وسیم بھی وہ رؤوف بھی وہ رحیم بھی وہ خلیل بھی وہ کلیم بھی حسنت جمیع خصالہ وہ رفیع اپنے کمال میں وہ حسین اپنے جمال میں وہ عزیز اپنے خصال میں وہ فنا خدا کے وصال میں صلو علیہ وآلہ ادھر میرے دیکھو اسے آپ بلا کے خدا ملا یہ نہیں ہے اسے آپ خدا بلا کے خدا ملا ادھے جو ملا ملا وہ ملا ملا جو دیا دیا وہ دیا دیا بلغ العلا بکمالہ لقد جاءکم رسول من انفسکم آئیے ذرا غور کیجئے نا میرے پیغمبر دی عدالت لگی ہے ایک نوجوان آندا محبوب جی کلمہ میں پڑھاں گا لیکن مینوں زنا کرن دا بڑا چاسے صحابہ دے نے اسی کول بیٹھے ہیں آخا کیا بڑا عجیب آدمی یہ کیویں دی شرط رکھ آندا جی زنا دی اجازت دے دیو تے میں تھوڑا کلمہ پڑھ لینا نبی علیہ السلام نے فرمایا کلمہ دے پڑھنا کلمہ پڑھے مسلمان ہو گیا تے میرے نبی نے نا ہاتھ چوک لے نبوت والے آقا فرماندے نے اللہم طہر قلبہ وحسن فرجہ اللہ اے دے دل نو بدکاری تو پاک کر دے اللہ دی شرمگاہ نو بدکاری تو محفوظ کر دے صحابہ آندے میں جدوں نبی نے دعا کی تھی آسا اس بندے نو مدینے دیاں گلیاں چل دیا ویکھیا
تے इहदा ध्यान अपने कदमां ते इन्ना हुंदा सी जदों मोड़ मुड़दा सी इहनूं मोड़ दा भी पता नहीं सी लगदा। मेरे पैगंबर को एक होर आने वाला आया ते आंदा महबूब जी मेरे को एक गो है ते गो जिहड़ी है ना ये बोल के दस दे तुसी अल्लाह दे रसूल हो मैं थोड़ा कलमा पढ़ ली। गो ने फड़ी है इनू ये सी कि गोवा भी कभी बोलियां ने पर रब कलाम करान ते आए तो जानवरों को भी करा दे। आका अलैहिस्सलातु वस्सलाम गो ने फड़ी है ते आका फरमाते ने या ज़ब्बो मन ताबुद नी गो तू इबादत किदी कर रही है। गो नू आका पूछते ने या ज़ब्बो मन ताबुद ऐ गो तू इबादत किदी कर रही है। तो गो की आती है नौरिया अल्लज़ी फिस समाई अर्शहू व फिल अर्ज़ी सुल्तानहू व फिल फरमाया व फिल बहरे सलबहू। अल्लाह अलैहिस्सलाम नूं कहंदी है मैं उस रब दी इबादत करनी हां जेड़ा अरशां दा आसमान ते रब है जेड़ा आसमानां दा भी रब है जेड़ा जमीन दा भी रब है जेड़ा पूरी कायनात दा बादशाह है ते मैं ओदी इबादत करनी है जिन्हें समुद्रां चों भी रस्ते बना छड्डे ने। ते आका फरमाते ने मन अना या ज़ब्बो मैं कौन ऐ गो मन अना मैं कौन ते गो आंदी है अंत रसूल रब्बिल आलमीन। हाय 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 अंत रसूल रब्बिल आलमीन व खातमुन नबिय्यीन कद अफलाह मन सदका व कद खाब मन तज़बका। मेरे महबूबा तुसी रसूल रब्बुल आलमीन हो ते खातमुन नबिय्यीन हो। ओ बंदा फलाह पा गया जिन्हें तेनू अपना रसूल मन लिया जिन्हें तेनू अपना रहबर मन लिया जिन्हें तेनू अपना पीर मन लिया वो बंदा तबाहो बर्बाद हो गया सोने जिन्हें तेनू जितला दिता है। वो जरा यहूदी है ना आंदा वा अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाहु वहदहू ला शरीका लहू व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहू व रसूलुहू। क्या ना पढ़ना लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीन रऊफ़ुर रहीम। मेरे भाई अदालत लगी बड़े अजीब किस्म के लोग आते हैं। हजरत अबू बकर सिद्दीक जा रहे हैं रहमतुल लिल आलमीन च काजी सुलेमान सलमान मंसूरपुरी रहमतुल्लाह अलैह लिख दें आमिना दे लाल नाल रहमतुल लिल आलमीन दो हिस्से काजी साहब लिखते हैं जिन्हें बाप का नाम अब्दुल्ला हो मां का नाम आमिना हो दाइया का नाम हलीमा हो जिन्हें अबूदियत के खून विचों वजूद पाया हो अमन वाली गोद च जन्म लिया हो हिलन वाला दूध पीता हो उन मोहम्मद ही किया जा सकता है कुछ नहीं किया जा सकता। सल्लल्लाहु अलैहि वसल्लम आका जा रहे ने पहलवान का खाड़ा लगा पहलवान भुलंडे ने कुश्ती करते हैं। एक पहलवान है जिसका नाम है इब्ने रुकाना नबी अलैहिस्सलाम के सामने आ गया आंदा जी तुसी आंदे हो मैं अल्लाह का रसूल हाँ। फरमाया हाँ मैं कहना कहते नहीं मैं है ही अल्लाह का रसूल। ये चार बंदियां ना कला घुलदा ही अरब च ने एदी कंड किसे नहीं सी लाई चौं बंदियां ना कला कुश्ती करदा महबूब नूं आंदा आओ मेरे नाल कुश्ती कर लो तुसी मेरी कंड ला लोगे मैं कलमा पढ़ के मुसलमान हो जाऊं। ते हुण किसी मौलवी नूं कोई कहा ते साडे नाल कुश्ती करो उन्हें कहना तेरी शर्म नहीं आउंदी। लेकिन आमीना दे लाल फरमांदे ने ओ इब्ने रुकाना मुहम्मद ना कुश्ती करके तू जहन्नम दी अग कोलों बच जाए मुहम्मद नूं सौदा महंगा ही कोई नहीं।
میرے تیرے پیرو مرشد علیہ السلام نو حضرت ابو بکر آندے نے محبوب جی تساں تے کشتی کدی کیتی کوئی نہیں، اے عرب دا منیا پہلوان ہے، اے چار چار بندیاں نہ کلا کھولدا جے، اے دی کنڈ کسے نہیں لائی عرب دے اندر۔ آقا فرماندے نے او میرے ابو بکر اللہ نے نو 4 بندیاں دی طاقت دیتی ہے تے اللہ نے نبی نو 40 بندیاں دی طاقت دیتی ہے۔ میرے پیغمبر علیہ السلام نو آندا سونیا صافے کس لو جویں پہلواناں دا کم ہوندا ہے۔ آقا فرماندے نے نبیاں دے صافے کسے ہی ہوندے نے، میرے پیغمبر دے سامنے آندا ہے، میرے نبی نے نو پھڑ کے زمین تے ایویں لٹایا جویں ماں بچے نو دودھ پلا کے منجی تے لمیاں پا دیندی ہے تے لما پیا کہندا جی پتہ نہیں لگا، مینوں پتہ نہیں لگا، ایک واری ہور جے ہن ڈھائیں گا میں تینوں 100 بکری انعام نہیں دیاں گا۔ کنا ماں نے میرے نبی نے دوجی دفعہ ٹایا، فرمایا وہ کانا 100 بکری پکی ہو گئی آ، پھر آندا جی پیر اکھڑ گیا ایک واری ہور، تیسری دفعہ پھر ٹایا، فرمایا 200 بکری ہو گئی پکی ہو گئی آ، تے لمحہ پہ ہی کہہ لیندہ سونیا بکریاں ہی پکیاں نہیں ابن رکانا بھی پکا ہو گیا، تے لمحہ پہ ہی پڑھی جاندہ وَأَشْهَدُ اللَّهُ، او لمحہ پہ پڑھی جاندہ تو ہی بیٹھے نہیں پڑھن دے، وَأَشْهَدُ اللَّهَ إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ کیوں نہ پڑھتا؟ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ شیخ القرآن اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ آندے نے آیا مزمل آیا مدثر توہا آیا یاسین آیا، دردی پکھیاں دا ساکی تسیاں دا بن کے رحمت للعالمین آیا، سراج آیا منیر آیا بشیر آیا نذیر آیا، رب کلیا نور مبین آیا، اے قسم رب دی پوچھ حسین کولو کائنات تو مد حسین آیا۔ اچھی شان والا اچھی آن والا سانو خبر اے ملی اے پیغمبراتوں، اے زمین والے آندی کی گل کرنی شان ننگ گئی ہے اگے امراتوں، جدی ملے نہ مثال جگ اندر، اور جدی ملے نہ مثال جگ اندر، کوئی نکل ویکھے بار اندراتوں، حسین حب رسول دی ملے جسنو ویکھا کون ودے او دے نمبراتوں۔ اے ہمیں کہیں دے بھابی نبی دی شان ہی نہیں بیان کر دے، آؤ تے صحیح نا ساڑھے قریب آؤ نا، پھر تھانو پتہ لگے بھی نبی دی شان بیان کرنے ہیں کہ نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیغمبر علیہ السلام آخری بات کرا میں بات مکاواں، میرے تھوڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عدالت لگی ہے، ایک بندہ ہوندہ ہے آن کے آندہ محبوب جی منو چوری کرن دا بڑا چاسے، تے جے چوری کرا لو گے تو میں کلمہ پڑھ لاں گا۔ ایدہ نا کی ہے ابو مرثد رضی اللہ تعالی عنہ۔ آقا فرماندے نے ابو مرثد کلمہ پڑھ لے، اسی تیرے کو چوری بھی کراواں گے تے چوری دے ہی وچ رب کولو جنت بھی لے رہے ہیں۔ کوئی میں دا پیر ویکھیا جی، وہ بولو دے صحیح۔ وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مرادیں غریبوں کی بھرلانے والا، مصیبت میں غیروں کے کام آنے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، فقیروں کا ملجا ضعیفوں کا ماوا، یتیموں کا والی غلاموں کا مولا، خطا کار سے وہ درگزر کرنے والا، بد اندیش کے دل میں در کرنے والا۔ اللہ اللہ اللہ، میں کیوں نہ کہہ دیاں
آئیے سرکار او آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پوری کا اتر کر ہرا سے وہ سوئے قوم میں آیا، نسخہ کیمیاں وہ ساتھ لایا۔ اے جے نسخہ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّکْرَ، آقا فرماندے نے تو یار کلمہ پڑھ، انہیں کلمہ پڑھ لیا، فرمایا چوری تیرے کو کرا لیں گے کلمہ دے پڑھنا۔ آندا محبوب جی مینوں چوری کرن دا اتنا چاسے میں نہیں جی رہ سکتا، کل نو میرے مدے ہاتھ کٹ دیو، تھوڑے اسلام بھی بڑا سخت ہے، میں نہیں رہ سکتا، مہربانی ہے اگر چوری کرا سکتے ہو تو پھر میں کلمہ پڑھا گا۔ تے چوری کرن دا میں ماسٹر بھی بڑا، پورا سامان سر تے بننا، پورا پنڈ دوڑ دوڑ کے مر جائے، میں نہیں کدی پھڑیا گیا۔ آقا علیہ السلام چند دن گزرے، آقا مسجد نبی تے ممبر تے چڑھ دے نے، صحابہ مسجد نبی فل، فرمایا بھی مکے والیاں نے تواڈے مسلمان بھائیاں نو اپنے گھراں وچ قید کیتا ہے، انہاں قیدیاں چ جڑا ایک قیدی لے کے آئے گا نا، میں محمد نو جنت دی بشارت دے۔ اللہ یہ بھی اٹھ کے آندا اللہ رسول میں جاواں گا، میں جاؤں۔ فرمایا ویکھ نہیں اپنی بیوی نہ مشورہ کر لے، پھر بیوی نے جا کے آندا اللہ علی آج تے جنت مفت ہی لبن نہیں ہے۔ ہاں جی مفت کیویں؟ جیڑا کام میں کفر چ کرنا وہ اسلام چ لوڑ پی گئی ہے، نالے چک پورا ہونا، نالے جنت لبنی ہے، مفت ہی ہوئی، مفت ہی ہوئی نا۔ سمانے سفر بنتا، مکے جانا، بیت اللہ دا طواف کردا، صفا مروہ دیاں سائیاں کردا، دن چڑھتا ویندا کتھے کتھے کافراں نے مسلماناں نو قید کیتا ہے، رات پیندی ہے دیوار ٹپدا ہے تے اندر جاندا ہے، تے جا کے نا جڑے قیدی اندروں ملدے نے انہوں لیا کے مکے تو باہر بیڑیاں توڑدا، مدینے دے راہ پا چلو بھائی، تے سارا دن انہیں نا رحمت دے پرنالے تھلے حتیم چ بہ کے تسبیح گیڑنی، تے رات نو لوکاں دیاں کناں ٹپڑی، کسے نو نہیں پتا بھی صوفی کام پان لیا۔ کئی صوفی کام پاندے نے پتہ ہی نہیں لگتا، اللہ 8 دن لگے مکہ ویلا ہو گیا، مکے چ میٹنگاں ہون، کیڑا بندہ جڑا مکہ ویلا کر چھڈن لگا پتا کرو، آندے نے کسے دے ذہن چ نہیں سی کہ میں کم، آندے نے اچھی ساری بلڈنگ چاننی رات تے دے سائے چ کھڑا، تے میں سوچنا پیا بھی گھر ویلا ہو گیا بھی ہو گیا بھی ہو رہ گیا، تے ایک بی بی آ گئی جہاں نام سی امناک، جدو میں کلمہ نہیں سی نے پڑھیا، اس بی بی نہ میرے بڑے تعلقات سن گہرے، میں جو گھر بھی جانا سی، کیونکہ جدو بندہ کلمہ پڑھ لیندا نا، ان الاسلام یہدم ما کان قبلہ، اللہ گمراہی دے کفر دے جننے گناہ نے اللہ سارے دے قلم پھیر، معافی دے قلم پھیر چل۔ بی بی آ گئی، آن کے اندھی انتا مرشد، وے تو مرشد ہے؟ جی میں مرشد، چوپ پگوں کوئی گال نہیں کی تھی، اے بولتے صحیح مرشد ہے، پھر کوئی گال نہیں کی تھی، نیوی پائی ہے، اگو آندھی ہے مرشد کی ہویا ہی، نظران نیویاں کیوں کیتیاں نہیں، اے وہی چہرہ جدے تو بغیر روٹی بھی نہیں سکھاندا، اللہ اللہ اللہ، تے کی ہو گئی، مرشد بولدا نہیں، تے مرشد نے رات دی طریقی چی کوئی جواب دیتا ہے، بی بی اینا اکھا میں حسن محمد نو تک لیا ہے، اینا اکھا چ ہور کوئی حسن جچدا ہی نہیں۔ سونا چہرہ قد کاٹھ بنتر بناوٹ، جدے اتے ہو گئے مک گئی سجاوٹ، کسے مان اہو جیا سونا نہیں جنیا، اپنی مرضی مطابق ہے بنیا، حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا کے رب قلم توڑ دیتا۔ آندھی ہے رولا پا دیا گی میں، منو پتہ ہے مکہ تو ہی ویلا کرن دے ہیں، تینوں میں جاننی ہے پرانا، میں رولا پا دینی نہیں تے آ میرے نال کر، فرمایا نا یہ نہیں ہونا، جدا کلمہ پڑھیا انہیں غیر والا اکھ چوک کے ویکھن تو بھی منع کر دیتا ہے، یہ نہیں ہو سکتا، بی بی تیرے راہ ہو اور میرے راہ ہو، ہون نہیں جانا، آندھی میں رولا پا دے،
انہیں رولا پا دیتا لوگوں جڑا مکہ ویلا کر چھڈن لگا ابو مرثد ہی جائے 8-10 بندے نکلے مرثد دے پیچھے پیچھے مرثد ہی اگے گئے تھانوں پتہ مولوی دوڑیا ایڈی چھتی پھڑیا ہاں آندے نے میں دوڑیا 8 بندے 9 میرے پیچھے اگے کہ ٹویا آیا ٹویا ٹپن لگا میں وچ ڈگ پیا میں کہا ہن خیر نے یہ ٹوئے دے کنارے دے کھلوتے نے ٹوئے چ بیٹھا ابو مرثد انہاں نوں نظر ہی نہیں آ رہا نبی دی سکی چاچی ابو لہب دی بیوی مارن واسطے آئی نے جو نبی علیہ السلام نو تبت یدا ابی لہب و تب نازل ہوئی تے نے چھتر پھڑیا آقا نوں ویندی آقا نظر نہیں اوندے ابو بکر والے ویندی ابو بکر نظر اوندے نے فرمایا ابو بکر تیرا نبی کتے وے ابو بکر نبی دا بازو تا کیتا ہے فرمایا چاچی نبی دا بازو تے میرے ہاتھ چ فرمایا مینوں نظر نہیں آ رہا ایتھے چاچی نوں بیٹھا بھتیجا محمد پیر نظر نہیں آ رہا ادھر محمد دا مرید ٹوئے چ بیٹھا کافراں نظر نہیں آ رہا انہوں نے اتنے ٹوئے تے کھلو کے نہ پیشاب کرنا شروع کر دیتا آندے نے سارا پیشاب میرے تے لیکن میں اٹھیا نہیں میں کہا 8-10 بندے نے انہوں نے مار مار کے پھڑ کے جھملا چلی آندے نے وہ چلے گئے میں اٹھیا چشمے تو کپڑے دھوتے نہاتا تو میں جا کے نا جڑے رہ گئے وہ بھی لے کے مدینے پہنچا میں محبوب جی تہاں فرمایا سی جڑا ایک قیدی لے کے جنت دیاں گا تو سونے قیدی بھی کہندا رب کولوں اینیاں جنتاں نہیں لگدے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ